یا بصیر ہدی للمتقین، ہدایت تقوا معنی ہم عالمی بری بانی دائی اور اعتراض دار جو قرآن کریم ہدایت عام دے ہدی للناس عمومی آیت نشتر گری سورت کی بری سورائش شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس ندی کی تخصیص متقین نبار ہوئے اور ہدی للمتقین دویم اعتراض قبل لہجہ بان رہے متقی والے سے تقوی حاصل کرے ددا ہدایت تسائی جد ددا ہدایت بے تحصیل حاصل شو بے فیلے شو دادوے اعتراضوں نے یوبت تقریب لی دوئے بے توجیات ذکر کی مفسرین چاہ پدر سے خدا کی توجیہ کرے چاہ پدر سے متقین کی توجیہ کرے لفظ خدا کی توجید آ چمک کی مویل سور فاتح کی داغی مراتب دی ہدایت مراتب دی نپائے کی بیا مرتبہ سے امان تصبت و کلکوات مضبوط وات لگے ہیں کہ نصرات مستقیم کی دا مانا دلتا دا مانا دا حدر لمتقین دا قرآن کریم مضبوط ان کے لئے متقیان لرا تقویٰ ہوتی دا حاصل اگمان ایمان حاصل کا ولیکن مضبوط والے وہ قرآن کریم سر حاصلی وہ بد سن حاصلی مومن دے ایمان دے روڑی اجمالی خیر دے اول وہ ایمان دے کنا اول ایمان دو کر تو خیر دے اور چھیلا اور کا ایمان بھی اجدہ کی خدا ایمان پا پخی کی بسر دا پا گشتی میں نا پخی ہوا ہے وہاں سوا دا قرآن خدا لے منتقین دا ہوا متقی پار درجہ کی لکل اس دلے تو ہم درجہ پائے کہ قرآن کریم تا محتاج دے پہ استقامت کی پہ تثبت کی اور دا یقینی خبر دار کی چار توجیات کی بیابلہ سے متقین کی جو توجی بدلتا مجاز مشارفت دا ہدایت کے ان کے خلق و تا نکلچ ہدایت کی اوشی نسڑے متقیشی کا نکلے بار دمائے ہوئی لے متقیو گل دی دائیں مقصد و بیادہ یہ دے ہدایت کن کے رحمان لاری خید تقوی قرآن کریم کے تقوی لاری دے تقوی طریقی ہے دا چھولو لے نمو تقیان بش ہے حقیقت ہم دارے لگتی صورت کی بیاد تفصیل کے معاش مارے لیچے پورا ہدایت ٹکے پدی صورت کے لیے ذکر کرے تقوی ٹکے اویلی دے تقوی دا طریقہ دا طریقہ دا صفت دے دا فیدہ دا دا بس معلومی دا قرآن کریم دویم دار متقی دری درجات دیر تقوی عام بزے بزے آگا استعمالی گئے ہوں لیکن سورہ مائدہ کی بھئی آیت کی دری دل تقوی رہا ہے داولی دیر تقوی سکی دری قسمہ یا خوبہ شکلوئے دری آیتی میں دس ہوئے فکارون دیا سنتی اول کی متقوا دے چھے اللذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ تو ایم کری یا ایوہ الناس اتقوا ربکم ادریم کری یا اللذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سلیلا دا دری تقوا گانے ہوئی ہوئے دری درجات یو تقوا والا درجہ سرا التوحید الاتقاء عن الشرک اول سرے معنی توحید پورا منن ہر قسم شرک اد شباب و دشرک نظام بچ کول تقوا والا مرتبہ دا خواہ مومن معنی فرض دا ادوے منتقی تقوا سر امتصاب الاوامر و اجتناب النواہی عام پختو کی جمعت پریزگار سڑے والا یہ رخ سڑے دا گناہ و نظام ساتھی و آمیر بدے رہے دا دوے مدر دے درے مدر دے منتقی سے چھے دا شبہات و نمزان ساتھی مانی تقا شبات وقد استورال دینی دا دین پورا پورا پاکوال راضی بری اسے لے شبات رمضان ساتھے اگل امام بخاری ویر سلور بابو نے اخی دا شبے مانے ویر آخو لے آئی دا آخری درجہ دا کمال دا کمال چلے پانبیاء علیہ السلام کی ضرور موجود تھے
صغائر کبائر نے ځان ساتل لیکن د شوبات نه ځان ساتل نار بلې دا درې درجات کی نوبدان کې دامان اول درجه او سکت حاصل شي دا لکه ایمان اجمالی او دا حاصل شي توحید ذکر لیکن اور پسی بل مرتبہ چھ حاصل نہیں آئے پر قرآن پکا ادل المتقی ادی کیا مانی تے اشارہ ادل المتقی سمانا مانی طریقے دا تقوی خی گا یا سڑے دا دوے میں درجوں متاثر شے دا دری میں درجے دا محتاج نو ادل المتقین بیادار شدے متقین آ خلق چاہیے شبات رمضان ساتھی دائی پر دا قرآن ہدایت حاصل دانے چی مومن سڑے متقی پہ ہر درجہ کی قرآن کریم دا محتاج پہ مرتبہ کی کتر دلوی عالم چی لیکن ہم قرآن دا محتاج دلوی محدث چی نو قرآن دا محتاج دلوی فقیر نو قرآن دا محتاج